نہیں سالن بھی کوئی نہیں پکایا جے کھانا تے دودھ تے چاول پکنے دودھ تے چاول پکنے اسی تے وہی کھا کے بیٹھے ہیں سارا ٹبر جے کھانا ہے تے کھا بیوی جناب دوڑ دی واپس گئی آکھن لگی ادھر بھی دودھ تے چاول نے ذرا سوچے پھر ویکھے بھئی علی نے جیڑی گل کیتی سی ماتوں پوری ہوے مت میرا چیلنج اٹھتا ہوئے آکھن لگا نہیں ہن تو میرے پیکیاں تے جا ہن میرے پیکیاں تے جا ادھروں پتہ کر کے آ بھی تہاڈا بیٹا بھوکا بیٹھا ہے او جناب روٹی دا انتظار کر رہا ہے او جناب او دی گھر والی دوڑ دی گئی جدوں جناب او دے پیکیاں تے گئی اپنے سہریاں تے ادھی رات دا وقت دروازہ کھڑکایا ہے اندروں آواز آئی کون ہے آکھن لگی جناب تہاڈی نو آئیاں خیر کیویں آئی ادھی رات آکھے جناب تہاڈا بیٹا بھوکا بیٹھا ہے او دے واسطے روٹی تے سالن لین آئی ہیں اندروں آواز آئی روٹی تے سالن تے پکایا ہی کوئی نہیں اسی دودھ تے چاول کھا کے بیٹھے ہیں کھانا انتجی بسم اللہ ذرا بولو سبحان اللہ اکھن لگا جناب کھانے انتجی بسم اللہ دودھ تے چاول پکائے نے بی بی دوڑ دی واپس آئی آکھن لگے جناب دودھ تے چاول پکے نے ادھر بھی تے ادھر تین تھانے جناب دودھ تے چاول پکنے کھانے دکھا نہیں تے جناب کوئی نہیں تے جا کدھروں اور دکھاؤ ہووے علی دا منکر گھر وچ عزت ملے ہو ہی نہیں سکتا بیوی آکھن لگی نکل جا اور شاید کوئی نہیں دودھ تے چاول کھانا نہیں دکھا دل سے خیال آیا بے جناب مدینے دے ارد گرد قافلے والے جناب ہوندے سن تجارت کرن واسطے جاندے سن دل چ خیال آیا بے او بھاویں دوسرے گھراں وچ جڑی شے پکدی ہوئی لیکن اس گھر وچ نا اس جڑے قافلے والے ہوندے نے نا انہاں دی ایک عادت ہے انہاں دا ایک رواج سی کہ او جناب اٹھ نو ذبح کرنے سن اٹھ ذبح کر کے تے جڑے ارد گرد مہمان ہوندے سن انہاں دی بھی دعوت کردے سن او دے دل وچ پک گئی بھی ایت گل پک کے بھی انہاں کولوں تے اٹھ ہی پکا ہوئے گا نا ادھر گیا ادھی رات دا وقت تے جڑے عرب لوگ ہوندے نے نا او بڑے مہمان نواز ہوندے سن اس وقت تے او کھانے تو بغیر خالی نہیں جان دے خالی تو کھانے تو بغیر خالی نہیں جان دے وہ جیڑی شے ہوے کھوا کے کر دے گل تے توجہ وہ جناب جدوں گیا نا دوروں ویکھیا قافلہ دیوا بلدا پیا ہے خوش ہویا بڑا قافلہ تے ہے دوڑیا اوتھے پہنچیا آکھن لگا کہ میں تہاڈا مہمان ہوں کہ جی بسم اللہ آ تے آکھن لگا بھئی بھوک بڑی لگی ہے نہ کہ جی بسم اللہ آؤ جی اسی جناب تہاڈے میزبان تسی ساڈے مہمان کی پکیا ہے اٹھ کہ نہیں آج تے اٹھ دی اسی چھٹی کیتی آج تے اسی آپ دودھ تے چاول کھا دے جی کھانا نہیں تے جی بسم اللہ دودھ تے چاول آکھن لگا نہیں انہاں کہ نہیں اسی تے ایویں کسے نو جان ہی کدے نہیں دتا اسی تے بڑے مہمان نواز ہاں تے اسی بڑے بڑے میزبان ہاں تے اسی تے ساڈے ریت تے ساڈا رواج ہے اسی جیڑا مہمان جدھروں جاوے لنگے ٹپے اسی اونوں جیڑی شے ساڈے کول ہوے اسی اس نو کھوا کے کرنے آکھن لگا نہیں دودھ تے چاول میں نہیں کھانے میں تو روٹی کھانا ہے انہاں آکھیا تو نہ کھا اسی تینوں کھواواں گے اسی تینوں کھواواں گے روایت کرنے والا لکھدا ہے کہ جناب او پنجاں جنیاں نے او دے بازو پکڑے پھر او دے پیر پکڑے زبردستی او دی منہ دے اندر جناب دودھ تے چاول کھوائے انہوں ادھی رات دا وقت اکھاں چوان سنے قافلے والیاں کول ٹریا تے جناب ٹردا مدینے دے بازار وچ آیا حضرت مولا علی ابن نکر وچ کھلوتے نے حضرت مولا علی فرماندے نے سنا بیلیاں کی بنی اگر تسی بھی اتنے کھلوتے رہے آپ نے فرمایا مینوں تے پتہ سی کہ تو اس ٹائم دودھ تے چاول کھا کے آونا ہے دودھ تے چاول کھا کے آونا ہے دس پھر کی بنی ہے آکھن لگا من گیا علی نو تیرا بھی غلام بننا وا پھر محمد دا بھی کلمہ پڑھا دے جیڑی گل تیرے منہ وچوں نکلی ہے او تے میں کر آیا وا ہن جناب مینوں محمد دا کلمہ پڑھا دے اے ہے علی پاک نے آکھیا اس نو علی آکھدے نہیں جڑی گل میں تینوں آکھیا سی جڑی گل علی دے منہ وچوں نکل گئی قیامت تے آ سکدی ہے ٹل نہیں سکدی اس واسطے